وی ہووے تاں کلی ٹوپی نال وی نماز ہو جاندی ہے۔ کوئی ایہہ نہیں آکھ سکدا کہ نماز نہیں ہوئی۔ لیکن ہک ہوندا ہے پاون، ہک ہوندا ہے ٹھمکاون۔ ہیں؟ جیہڑا ہے ٹوپی نال نماز پڑھنا، اوہ ہے پاون۔ عمامے نال نماز پڑھنا یا پڑھاونا، اوہ ہے ٹھمکاون۔ تے ایہہ گل وی پکی ہی نے، عمامہ صرف امام تے واجب نہیں، تساں ہی بنھ لو۔ بولو ذرا سبحان اللہ۔ عمامہ، کیوں عمامہ امام دے نال رلدا ہے تے اسے دے ذمے لائے ہوئے نے۔ لیکن امام الف نال ہے، عمامہ عین نال ہے۔ اوہدے وچ جو سارا فرق ہے۔ تے اوہ مہربانی کرو، جے عمامہ امام کان ضروری ہے تے تساں ہی بنھ لو۔ جی سمجھ آئی؟ تہاڈے منہ تے داڑھی دا ہک وال ہی نہیں، تہاڈی نماز ہو جاندی ہے۔ تے مولوی دی امامت بغیر نہیں ہوندی شودے دی۔ اس طرح نہ سوچیا کرو۔ عمامے نال نماز پڑھاوے امام، اوہدا حسن ہے، وقار ہے۔ خدا دی قسم ہے، ایہہ گل ذہن وچ رکھو، عمامے والی نماز نال بغیر عمامے نماز رل نہیں سکدی۔ اتنی کامل اور معراج ہے نماز دی، عشق دی۔ لیکن اگر نہ وی ہووے تو نماز ہو جائے۔